مولانا جامی ناتا پڑھتے روندے جا رہے نوجوانوں جڑ ویلے رات قافلہ رک گیا قافلے والے نو پوچھ دینے مدینہ کنی دور ہے انہیں آکھے 3 منزلان سفر رہ گیا ہے آج 3 راتاں دا سفر باقی رہ گیا ہے ادھی رات ویلے مولانا جامی روندے سارے قافلے والے بے آرام کر دینے اچانک ایک شتر سوارے آیا کہنے لگا جامی کون ہے آپ نو خیال آیا تھے منو جاندہ کوئی نہیں دوڑ کے قریب جا کے فرماؤں لگے میرا نام جامی ہے کہنے لگا نبی پاک پہ فرما دینے جامی مدینے نہ آیا ہوئے حضرت مولانا عبدالرحمن مولا جامی رحمت اللہ علیہ رات نو بیٹھ دینا نا تے مدینہ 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 کر دینے سویرے اٹھ دینے تے ٹھنڈی جی ہوا چل دیئے تے فرما دینے نسیمہ جانب بتہا گزر کن زی احوال محمد را خبر کن فرما دینے ٹھنڈی جی ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے تے میرے ماہی نو میرا حال سنا دے ہوئی عاشقہ دیا رمضان پڑیاں ہوں دیا نا آنکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے فرماتے نسیمہ جانب بتہا گزر کن زی احوال محمد را خبر کن نوجوانوں ایک دن ناتا پڑھ دے پہ روندے تے گلی جو نا قافلہ گزریا تے قافلے والے نے پوچھ دینے کتھے چلے ہو انہاں آکھیا مدینہ چلے ہیں عشق دی رگ پھڑ گئی تے اپنے آپ نے فرما دینے ہر ویلے مدینہ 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 کرنا ہے تے او بے قافلہ مدینہ دا جا رہا چل مدینہ عشقہ کے چل مدینہ تے عقل کہنے لگی جانا کی میں تیرے کل زیادہ راہ کوئی نہیں پیسے کوئی نہیں سامان کوئی نہیں تے جانا کی میں تیاری کوئی نہیں عشق نے رہبری کی تھی تے اعلیٰ حضرتی زبان سے عشق نے آکھا جانو دل ہوش و خیرت سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا حضرت نے فرمایا دل مدینے سوچ مدینے دماغ مدینے دھڑکن مدینے خیال مدینے تصور مدینے تخیل مدینے تے سامان تے سارا ہی ٹر گیا رہے تے تو ہی گیا ہے تے چل مدینے چلیے مولانا عبدالرحمن مولا جامی رحمت اللہ علیہ سیال کوٹی پنجابی زبان چکواں تے پاؤندے پیری مدینے وال ٹر پہ قافلے دے نال مدینے وال ٹر پہ نالے مدینے والے جا رہے نالے ناتا پڑھ دے جاؤ رہے رو رو کی عرض کر دینے تیرے روزے تے آوام مدینے وچ رہن والے تیرے روزے تے آوام مدینے پڑھنا ہے تے اپنے اپنے نصیبہ دی گالے ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا کملی والے کو مدینہ مگیے سونا بلا ضرور لیندہ جے میں جدو پہلی بار مخدوم صاحب پہلی بار جدو مدینہ طیبہ تو ہو کے آیا نا میں اپنے گاؤں دی گلی چو گزر رہا تے ساڑھے بزرگ نے بڑے نمازی بابا رمضان انہوں دنائے اللہ انہوں زندگی تندرستی دے پڑے بڑے رہے جے بابا جی میں نو کہنے لگا ایسی صاحب مبارک ہوئے مدینے ہو کے آئیو میں کہا جی خیر مبارک اللہ سارے دن نصیبہ کرے میں کہا بابا جی حضور نے بلایا تو میں ہوا یہاں سرکار دی مہربانی کرم کیتا سائیاں بابا جی کہنے لگے نہیں آسی صاحب پیسے ہون تو سارے ہی ہوا ہوں دینے پیسے ہون تے سارے ہی ہوا ہوں دینے بابا دی گل میرے دل تے لگی میں نے خیال آیا کہ بابا جی دا پتہ نہیں کنہ کو دل کردہ مدینے جاواں تے پکے نمازی ساری زندگی اذان بھی 5 وقتہ مسجد پڑھی عرصہ گزر گیا میں ایک دن صبح فجر دی نماز تو بعد جدو وظائف پڑھ رہا تھے اچانک کو بابے دا چہرہ میرے سامنے آوے قدرتی اسے دن محلے چک ختم شریف سی میں تقریر کر رہے تھے بابا جی بالکل دیوار نہ ٹیک لگا کے بیٹھے میں کہا بابا جی تیاری کرو تو سا مدینے جانا ہے بس میں نہ کہہ کے گھر آ گیا تھوڑی دیر بعد بابا جی گھر آ گئے میں نے کہنے لگا ایسی صاحب تو سانجھ کی آکھیا کہ بابا جی تیاری کرو مدینے جانا میں کہا بابا جی پاسپورٹ بنواؤ تو میں نے بھیجو پاسپورٹ بنوا کے میں نے دے گئے میں بٹ صاحب دی ڈیوٹی لگائی کہ انہوں دا پیکج لگواؤ جس طرح دا بھی ہوندہ اے رمضان شریف تو چند دن پہلے دی گل لے پیکج لگ گیا پیسے جو بھی اللہ تعالیٰ نے توفیق دیتی میں دے کے بھیجیا
جدو مڑ کے واپس آئے نا عمرہ کر کے رمضان شریف دے وچ تے ملن آئے میں کہندے نے میں سمجھ نہیں آئی تساں مینوں کیوں مدینے بھیجے میں کہ بابا جی یاد کرو اج تو اینے سال پہلے تساں مینوں ایک گل آکھی سی کہ اسی صاحب پیسے ہون تے سارے ٹر جاندے نے میں تانوں دسیا پیسے نہ ہون سونا بلاوے تے بندہ پھر بھی ٹر جاندا ہے اتھے گل پیسے دی نہیں حضور بلاندے نے حضور بلاندے نے اس واسطے میں تانوں کہہ رہا کہ رب کعبہ دی قسم بندہ سینے وچ تڑپ مدینے دی رکھے سونا بلاندا ضرور جے ہن جدا جدا جاون دل کردا ہاتھ بلند کرے تے کرے نا درخواست نبی پاک نو پیش تو رل کے میرے نال سارے پڑھیے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے مدینے وچ رہن والیا تیرے روزے میں نہیں تسا پڑھنا تیرے انج نہیں بھائی ذرا زور لگا کے پڑھیا جے تیرے روزے مدینے وچ رہن والیا جالی سینے نو لاواں مدینے والیا مینوں گل یاد آ گئی میں کل جمعے چ بھی سنا دیواں بھائی یہ نوجوان بیٹھا ہے عدنان بھیرا شریف سرگودہ دا میرے نال سی اس مرتبہ الحمدللہ اللہ سارے دن نصیبہ چ بار بار کرے جس دن میں پاکستان واپس ہونا سی آخری دن سی اس دن میری رات ٹکٹ سی صبح شام ملے دی زور دی نماز دا وقت سی تے مسجد نبی شریف چ مینوں انہیں دسیا کہ ریاض الجنہ چ جانا ہے تے زور ویلے اجازت ہوندی ہے ظہر تا اثر آخری دن سی شام نو میں فلائٹ سی واپسی دی پروگرام آج کل سعودی حکومت نے بنایا کہ تقریباً 500 بندہ تیار کر دینے انہوں نے پیچھے 500 پھر 500 اس طرح پہلا 500 بندہ ریاض الجنہ نفل پڑھ دے پھر دوسرے دی باری پھر تیسرے دی اور اتنے ہی بندے ظہر تا اثر اسی جدو پہنچے تو پورے ہو گئے سب پہلا 500 دوسرا بھی تیسرا بھی کم و بیش اتنے بندے بیریئر لگا کے انہیں بند کر دیتا کہ بس ان کوئی آگے نہیں جا سکتا جی ختم میں وہ پولیس والے دا ترلا کیتا کہ یار میں چلے جانا آج ریاض الجنہ چ میں نفل نہیں پڑھ سکے اجازت نہیں ملی آج ہی کھلت مہربانی انہاں خیر نہیں جی جا سکتے میں کچھ دیر انتظار کیتا شاید پر نہیں بڑا مایوس ہو کے تے میں مسجد نبی شریف وال ٹر پہ میں کہ چلو مسجد وچ بیٹھ رہے حرم پاک وچ اکھا چتھرو عجیب کیفیت میری مدینے تو جدائی دا دکھ علیحدہ سی اتنے جڑے گئے انہوں نے پتا کہ آخری دن اتنے گزارنا کتنا مشکل ہو جاتا مخدوم صاحب میں گنبد خضرہ وال ویکھ کے نا تے دل وچ اس ویلے 3 مرتبہ کیا میں کیا مینوں پتا تسی کرم کر دے ہو تے اج مینوں کرم کر کے وکھاؤ بھلا کیویں کر دے ہو پھر میں جگ نو دساں تسی انج کر دے ہو پھر میں کیا مینوں پتا تسی کرم کر دیو پر اج مینوں کر کے وکھاؤ نا تسی انج کر دیو پھر میں جگ نو دساں تسی انج کر دیو تیسری باری میں پھر عرض کیتی یا رسول اللہ مینوں پتا تسی کرم کر دیو پر اج مینوں کر کے وکھاؤ نا تسی انج کر دیو پھر میں جگ نو دساں تسی انج کر دیو تیسری باری میں جدو اے دل وچ آکھیا نا تے مینوں اے عدنان بچے دی آواز ہے کہندا حضور جلدی آیا جے ہویا کی کہ پولیس والا ہٹ گیا ایک حاجی دوڑ کے آکے بیریئر کھول کے تے اندر او دے پیچھے دوسرا او دے پیچھے تیسرا چوتھا اے تے پنجواں میں پولیس والے دی نگاہ پہ کی دوڑ کے آکے انہیں بیریئر بند کر دیتا میں ریاض الجنہ چ نفل پڑے کافی دیر گزار کے رب کعبہ دی قسم ممبر تے بیٹھ کے توانوں دسنا پیا نوجوانوں میں توانوں اس آواز تے دس دیا کیونکہ میں تے وعدہ کر کے آیا سا کرم کرو پھر میں لوگاں نو دساں تسی انج کرم کر دے انج کرم کر دے کدے
مانگ کے ویکھتے سائی مدینے والے کو کدے سرکار دی باغ گچ ہو کے دہاڑے پا کے دے ویکھ کدے ادھی راتوں رات ڈال جاتے مصلا بچھا کے گنبد خضرا دا تصور کر کے جھولی پھیلا کے آختے سائی منگتا آیا ہے تے سخیاں دے سخیاں خالی نہ بھیجے آجے تو آج بھی سارے مل کے میرے نال پڑھو تیرے روزے مدینے وچ رہن والیا جالی سینے لاواں میں مدینے وچ رہن والیا مولانا جامی ناتا پڑھدے روندے جا رہے نوجوانوں جڑ ویلے رات قافلہ رو کے گیا قافلے والے نو پوچھ دینے مدینہ کتنی دور ہے انہیں آکھیا 3 منزلاں سفر رہ گیا ہے آج 3 راتاں دا سفر باقی رہ گیا ہے ادھی رات ویلے مولانا جامی روندے سارے قافلے والے پہ آرام کر دینے اچانک ایک شتر سوارے آیا کہنے لگا جامی کون ہے آپ نو خیال آیا تھے منو جاندہ کوئی نہیں دوڑ کے قریب جا کے فرماؤں لگے میرا نام جامی ہے کہنے لگا نبی پاک پہ فرما دینے جامی مدینے نہ آیا ہوئے ہیں مولانا جامی دیاں چیخوں نکل گئی روح کے مدینے والے بے کے عرض کر دینے کملی والی اب آبا مدینیوں گزر دیاں روک دا کوئی نہیں پرندے بھی گزر دینے روک دا کوئی نہیں اپنے بھی آ رہے بیگمیں بھی آ رہے کملی والے روک دا کوئی نہیں جامی نے کیڑا گناہ کر لے سنیا میں کیوں نہ آیا وہاں عرض کی تھی سنیا ساری زندگی روندہ رہے آؤ تے کہندہ رہے ہیں کملی والے آؤ اگے سلام انداسی آج غلام آئی عرض کی تھی کملی والے کیوں نہ آیا وہاں ساری رات روندے آؤ گزر گئی اگلے دل قابلہ ٹرے آؤ مولانا جامی قابلے دے سوانے جو چھپ گئے میں نو کوئی روکے نہ آپے جاؤ کہ یار مناؤ لواں گاؤ نوجوانوں اگلی رات قافلے والے بے آرام کر دینے مولانا جامی پہ رو دینے اوہی شتر سوارے آیا کہا لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے وہ بھی رات رو دیاں گزر گئی اگلے دن قافلہ ٹرے آؤ مولانا جامی قافلے دیاں بکریاں جو چھپ گئے اپنی کونیاں زمین نہ لگا لئیاں اپنے گھٹنے زمین نہ لگا لئی تینی میں ہو کے ٹر دینے کوئی میں نو روکے نہ آپے جاؤ کہ یار نو منع لواں گا نوجوانوں اگلی رات سارے آرام کر رہے مولانا جامی ناتا پڑھ کے رون دینے وہی شتر سوارے آیا کیا لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے مولانا جامیوں دے قدم پھڑ لے فرما دینے جلدی جاؤ مجھ کیا کملی والے جامی نے کیڑا گناہ کر لے آئی انہیں پھڑ کے سینے دے نال لایا کہنے لگا میں نبی دے روزے دا پہرے دار ہوں تیری وجہ تو 3 راتاں گزریاں کملی والا میں نو زیارت کرائی جا رہے آئی میرے آقا نے فرمایا ہے جامی نو روک لو کہ جامی میرے روزے تے آ گئے ہو میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جانا نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ماشاءاللہ ماشاءاللہ اچھا بولو سارے اچھا بولو بھائی سارے اچھا بولو سارے نوکر ایک آواز کے ساتھ آواز بلند کر کے بولو لبائک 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 یا
رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول تاجدار ختم نبوت رضوی تیرے جان نثار جب تک سورج چاند رہے گا تاجدار ختم نبوت بے شمار بے شمار جی بیٹے زندہ باد زندہ باد زندہ باد بہت اعلیٰ بہت اعلیٰ جی کون بولو سبحان اللہ نوجوانوں سارا مدینے تے مدینے والے دا پیار پیا بول لگا عشق دے دو اصول ہوندے نے یار دا یار بھی یار ہوندا ہے تے یار دا دشمن ہوندا ہے صرف یار دے یار نہ پیار کرنا ہی پیار نہیں ہوتا یار دے دشمن نہ دشمنی رکھنا بھی پیار دے عشق ہوتا ہے عشق دے دو اصول نے تے دو میں یاد رکھیا جائے گرامی جی بے شک ہے یہ جی ان نوجوان کہہ رہے ہیں کہ آخر تے سانو حضرت داعیہ قلبی والا واقعہ ضرور سنایا جائے میں چونکہ لاہور 1 بجے پہنچنا ہے تقریر کرنی اتھے بھی جا کے میرے بعد علامہ صاحب دا خطابی انشاءاللہ ذیشان بھی تو سننا ہے تے سبحان اللہ کبھو تے میں حضرت داعیہ قلبی والا واقعہ سنا دے ہوں بھائی اچھا نہیں بولے پورا ٹل لگا کے بولو سبحان اللہ اسٹیج والے تو سے بھی یار محبوب سارے اندر سانجا ہی ہے کون ہے دیوالی مدینہ دی گلی بھیچ جا رہے تھے سونا جا نوجوان ملے جدہ نام داعیہ قلبی ہے اتنا حسین ہے کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرمادنے کے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے شیخ محقق علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ فرمادنے کو جس گلی چ گزر دے عورتہ دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیق دیا کہ کدو گزرے تے ویخ لے وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو میرے نبی سجدے چو دے واسطے دعا کی تھی تے عرض کی تھی اللہم مرزق الاسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخی چا ساڑن لی بنائے انہا میری غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں اعلیٰ حضرت نے فرمایا اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد اجابت نے جھک کے گلے سے لگایا بڑی شان سے جو دعائے محمد میرے نبی دعا کی تھی تے داعیہ قلبی دے کلیجے چ جا لگی صبح داعیہ قلبی روندہ ہی نبی پاک دے قدمہ چاہ گیا تے کہنے لگا کملی والے میں 700 افراد قبیلے دا سرداراں پھلان دے باغان دا مالک اپنے علاقے دا نمبردار تے چودھریاں تے میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی پاک نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا داعیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہیں تیرے اللہ نے میں نو معاف ہی نہیں کرنا فرمایا تو کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہتا کیونکہ آئی تے دروازہ جتھے گناہ معاف ہوندے انہیں کلمہ پڑھیا تے رو رہے حضور فرمایا ہن کیوں رونا ہے عرض کی تھی سید العرب والا عجم رب تیرا سارے گناہ معاف کر دے پر ایک گناہ میں نو یاد ہے تیرے اللہ نے میں نو معاف نہیں کرنا حضور نے فرمایا گناہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں جڑے قبیلے دا سرداراں سی پتر پالے نے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دے تو یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زاروں کتار لوگ آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹی نے یک بعد دیگرے ہوں من تے آنڈ گوانڈ والے تے انگ ساک رشتہ دار بھی آکے کہندے بڑا افسوس ہویا تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی بیٹی
بیٹی دے آمد تے افسوس کرنے والیا تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا جڑا نوجوان میاں والی دا چند مہینے پہلے جنہیں اپنی 7 دن دی بچی نو 5 گولیاں مار کے مار دیتا کیونکہ بیٹا کیوں نہیں پیدا ہویا تو معلوم ہوتا کہ آج بھی معاشرے نے ضرورت ہے کہ انہوں بیٹی دی شان سنائی جاوے قرآن مجید اللہ نے فرمایا یَحَبُ لِمَنْ يَشَاءُ إِنَاثًا وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ خالق نے فرمایا کہ میں جنہوں چاہاں بیٹے دیواں تو جنہوں چاہاں بیٹیاں دیواں قرآن اللہ نے پتران دا ذکر بعد کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا جبریل آئے تے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا روو نہ تے پچھلیاں دی انہوں کہہ دیو کہ معافی ہے تے آئندہ نہ کری معافی مل گئی تے داہیہ پھر رو دے حضور فرما ہونو کیوں رونا ہے عرض کی تھی عجب ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا فرما او بھی سناؤ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسے دور دراز ملک کئی سال لی تجارت لی جا رہا تے بیوی نو کہہ کے گیا یہ پتر ہویا تے پال لمیں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تو کئی سال دے بعد آکے میں جب دروازہ کھٹکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تو بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے اللہ تعالیٰ والے تے دیاں والے بیٹھے ہو نا دیاں نو پیواں تے ناز ہی بڑے ہوں دے عید گزری نا تسا ویکھا پتر تے پیواں کلو مانگ دینے جوان پتر ہوں تے ماواں کلو بھی مانگ لینے پر آج جڑیاں دیاں ہوتی ہیں نا یہ ویرہ تو کپڑے تے جوڑے نہیں مانگ دیاں بڑے باپ تو مانگ دیاں ہیں کیونکہ بیٹیاں نو پتہ ہوندہ ویر انکار کر لیں دینے باپ دیاں نو کدے نہ نہیں کر دے دیاں تا ماں نہیں باپ ہوندے نے ویر چھڑک بھی مار دے تے بڑیرہ جب باپ کی طرف کے کندے خبردار میری دین کو چھڑک نہ مارے اے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندہ ہے اس ویلے تیاں دے مان پیوما دی ذات دے باندے جاندے او بیٹی نو اپنے باپ تے خورے کنہ کو مان سی جنہیں باپ اجے بیکھیا بھی نہیں پر جدو دائیا قلبی پوچھا نا تو کون ہے نہیں دسیا کہن لگی بے ہونے والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں اب کتی سونیا میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے میں نے آکھا بچی نے میری اللہ تعالیٰ جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے ہوں اپنی بیوی نو پوچھیا کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا مرینا تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے اینی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لگا لواؤ خیال آیا لوگ آئے اکھنا ہے سڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو اکھنو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا یہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ تو بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہہ دیئے بابا کتھے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں کہن لگی بابا آجا نان کے چلنے ہوں آجا بابا بازار چلنے ہوں میں نو کھلونے لے دے بابا جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں عرض کی تھی کملی والے بچی پیار کر دی رہی سونیا جنگل آیا ہوں بچی نو دھپے بٹھا کے دی قبر کھود رہے ہوں بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پلان دی نالے کہن دی بابا
जाओ बड़े सालों दा थुकिया आया है आजा घर चलने अर्ज की सोनिया मैं बच्ची नल बोलदा ही नहीं कमली वाले आ कबर तैयार हुई बच्ची करीब आई मैनू कबर च धक्का मारे बच्ची दियां चीखां निकल गई मैं मिट्टी पांदा रहा उन्हें निके निके हाथ जोड़ ले रो के कहन लगी बाबा मरी ना मैं ते तेरियां रावां वेखदी रही वे बाबा मरी ना मैं तेनू बाजों मारदी रही वे बाबा मरी ना ये मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवांगी वे बाबा मरी ना मैं जोड़े नहीं मंगदी वे बाबा मरी ना तेरी सूरत में के जिंदगी गुजार लवांगी बाबा खिलौने नहीं मंगदी बाबा मरी ना मैं नान के भी नहीं जाना अर्द की सोने तरस ना आया मैं मिट्टी पांदा रहा बाबा बाबा कर दी रही अर्द की कमली वाले आओ मेरी रातां दी नींद मुक गई मेरे दिनां दा आराम खत्म हो गया अज भी रात न लेट ना कन्ना चोदियां बाबा बाबा दियां बाजां दियां ने अर्द की सोने ने निके निके हाथ जोड़े कहन लगी बाबा ये भी नहीं कहती मारी ना तेरी बेटियां मार जाओ पर जाती वार दस जाओ मेरा कसूर की है अर्द की सोने तरस ना आया कच्ची जड़ वेले दफन दे करीब आई उन्हें आसमान बल वेखे कह लगी नीली छत वाले आओ इन्हां धियां नूं पैदा ही क्यों करना है कदों तक मरदियां रवांगियां कहन लगी रब्बा मैं सुनिया तेरा एक नबी आना है उन्हें आके बेटियां नूं सीने नाल लाउणा है कहन लगी बे आने वाले आओ जरा जल्दी आ जातियां मर चलियां ने अर्द की सोनिया बची दफन हो गई मेरे आका नार सरकार दी दाढ़ी मुबारक तर हो गई सहाबा धाड़ा मार के रो रहे किसी ने आख्या दाया चुप कर जाओ क्यों पिया नबी नूं रुलाना है मेरे आका ने फरमाया दाया एक बारी फिर उस बेटी दी गल सुनाओ जड़ी मुहम्मदियों दी कहीं कर दी टुर गई फिर उस बेटी दी गल सुन दाइया कल भी दूसरी बारी गल सुनाई मेरे नबी फरमाया एक बारी फिर सुना तीन बारी गल सुन के मेरे नबी फरमा सुनो जेड़े बेटियां नाल प्यार नहीं करदे फरमा जिन्हों रब दो बेटियां देवे एक हदीस च फरमा तीन बेटियां ते एक च फरमा जिन्हों रब दो बहना देवे मेरे नबी ने फरमाया जिदे ते बहना ते बेटियां दी जिम्मेदारी आ जाए और मेरी सुन्नत समझ के बेटी ते बहन पाल के जवान करके ओदी शादी करे फरमाया कयामत में जन्नत च मेरे इतना करीब होवेगा जिवें शहादत दी उंगली ते नाल दी उंगली होंदी है।